اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ قرآن دیو پروانیو، قرآن شفا ہے، ہر ایک بیماری دا علاج اللہ دی کتاب کلام مجید فرقان حمید دے اندر موجود ہے، اور وہ بیماری پاویں کوئی بڑی تو بڑی کیوں نہ ہوئے، جادو جیسی بیماری کیوں نہ ہوئے، جنات دا مسئلہ کیوں نہ ہوئے، کینسر تے شوگر جیسی لا علاج بیماری کیوں نہ ہوئے، اور میاں حسد، بغض، کینہ اور نفاق تے کفر و شرک جیسیاں بیماریاں کیوں نہ ہون، ہر ایک بیماری دا علاج اللہ نے اپنی کتاب کلام مجید فرقان حمید دے اندر رکھ دیتا ہے۔ آؤ میں چند بیماریاں دا علاج رب دے قرآن دے وچوں تہاڈی خدمت اندر پیش کرنا چاہنا، تے ذرا غور فرما لیا جے۔ اعلان خداوندی ہے تے کلام رحمان ہے، اے پارہ 11واں تے سورت دا نام سورہ یونس۔ آواز آندی ہے، مولا فرماندے نے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ ترجمہ نوٹ کر لو، فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم، اے او لوگو تحقیق تواڈے کول اللہ دی طرف نصیحت آ چکی ہے۔ وہ نصیحت کی ہے رب دی کتاب قرآن مجید فرقان حمید۔ موعظۃ من ربکم، تحقیق تواڈے واسطے، تحقیق تواڈی طرف نصیحت آ چکی ہے اللہ دی طرف، وشفاء لما فی الصدور، اور نصیحت ایک گلی کتاب ہی نہیں بلکہ تواڈے واسطے اس کتاب نو شفا بنا دیتا ہے۔ اور شفا فرمایا وشفاء لما فی الصدور، تواڈے دلاں دی شفا بن کے آئی ہے، تواڈے دلاں دی شفا، دلاں دی بیماری، دلاں دیاں بیماریاں دا علاج اگر ہے وے تے رب دے قرآن اندر ہے۔ وشفاء لما فی الصدور، فرمایا دلاں دیاں بیماریاں، دل دیاں جتنیاں بھی بیماریاں نے، وہ ہارٹ اٹیک دا
مسئلہ کیوں نہ ہوئے، او دل دے والاں دا گل کیوں نہ ہوئے، فرمایا ہارٹ اٹیک دا اگر کوئی مسئلہ ہے، دل دی کوئی بیماری ہے، او دا علاج اللہ دی کتاب اللہ دے اندر، رب دے قرآن اندر، ہارٹ اٹیک دا مسئلہ تے قرآن کولو شفا لے لا، قرآن شفا بن کے آیا ہے۔ اگر دلاں دے وال دی بندش دا مسئلہ تے قرآن کولو رہنمائی لے لا، اور قرآن دل دے بند والا نو کھولن والا ہے، اور دل دی کوئی بیماری نفاق ہوئے، حسد ہوئے، بغض ہوئے، کینہ ہوئے، گویا کہ دل دی کوئی بیماری ہے، او دا علاج تے رب دے قرآن اندر موجود ہے۔ لیکن بد قسمتی اسی مہنگے تو مہنگے علاج کروان واسطے لکھاں روپیہ لگا لینے ہاں، دل دے وال بند ہو چکے نے، اور انہاں والاں نو کھولن واسطے او میاں اسی لکھاں روپیہ تے خرچ کر لینے ہاں، بائی پاس کروانا ہوئے دل دا، دل دی سرجری کروانی ہوئے تے اسی لکھاں روپیے خرچ کر لینے ہاں، لیکن وہ ڈاکٹر دی بات تے، ڈاکٹر دے نسخے تے، ڈاکٹر دے علاج تے تے سانو یقین ہو جاندہ ہے، لیکن افسوس، صد افسوس، سانو اگر یقین نہیں تے رب دے قرآن تے نہیں۔ اور ایک بات نوٹ کر لو، اس قرآن کو لو اگر شفاعت چاندے ہو، اس قرآن نو اگر چاندے ہو کہ ساڈے جسم واسطے اور روحانی مسئلہ ہوئے، اور جسمانی بیماری کیوں نہ ہوئے، اگر چاندے ہو کہ قرآن کو لو شفا لئیے، تے پھر سب تو پہلے قرآن دے اتے یقین کرنا ضروری ہے، قرآن اتے ایمان لے آنا ضروری ہے۔ جس بندے دا قرآن اتے ایمان نہیں، جس بندے دا قرآن اتے یقین نہیں، جس بندے دا قرآن اتے اعتماد توکل نہیں، گویا کہ او کلا یقین دی بات نہیں، ایمان دی بات نہیں، خدا دی قسم جس شخص دا قرآن دے اتے ایمان نہیں، او بندہ ایمان والا ہی نہیں، او بندہ ایمان والا ہی نہیں۔ آؤ قرآن اعلان کر رہا، اور ایک بات نوٹ کر لو، اللہ عظیم البرتر نے ایتھے دعا نہیں آکھیا، یہ بات ذرا ذہن اندر بیٹھاؤ، دعا جیڑی ہے دعائی کرانا سنت ہے، کرانی چاہیے، لیکن دعا دے اندر رب چاہے شفا پا دے وے، نہ چاہے نہ پائے، او دیاں مرضیاں، انہوں کون آکھے انج نہیں تے انج کر، گویا کہ دعا جیڑی ہے او دے اندر تے شک ہو سکتا ہے کہ اس بیماری دا دے اندر پتہ نہیں علاج ہے وے یا نہیں، لیکن اللہ عظیم البرتر نے ایتھے دعا نہیں آکھیا بلکہ شفا آکھیا ہے۔ شفا تے جنوں رب شفا کرے او دے اندر پھر او میاں ایک سوئی دے نکے جنی بھی کمی پیشی نہیں، جنوں رب شفا کہہ دے وے او دے اندر پھر شفا ہی شفا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔
नसीहत आई है ना तुहाडे कोले कुरान जेड़ा तुहाडे कोले आ चुके है तुहाडे हत्थां दे अंदर अल्लाह अल्लाह फरमाया ये तुहाडे हर मामले दे अंदर ये रहनुमाई करदा हर मामले दे अंदर तुहाडे हकूक दा ख्याल करदा हर मामले दे अंदर तुहाडी रहनुमाई ते तुहाडी तरबियत करदा और जिथे तुहाडी दीगर मामलात दे अंदर ये कुरान रहनुमाई करदा इसे तरह ही कुरान बीमारियां दे मौके ते तुहाडे वास्ते ये शफात दा महवर भी है ये बीमारियां दे मौके ते शफात दा मरकज भी है अगर चाहते हो कि असी बीमार हां रूहानी तौर ते या जिस्मानी तौर ते अगर शफा लेना चाहते हो तो फिर कुरान नाल ताल्लुक बना लो कुरान नाल अपना ताल्लुक जोड़ लो अजे समझ नहीं आई ते आ एक और मुकाम नोट कर लो मैं सदके ते कुर्बान जावा आवाज आंदी है और दिल दे अमराज जेड़े ने दिल दा इलाज किथे वे कुरान ऐलान कर रहा है फरमाया वशिफाउल लिमा फिस सुदूर तुहाडे दिलां दी ये शफा बन के आया है तुहाडे दिलां दा हर मसला ओ छोटा होए बड़ा होए हार्ट अटैक क्यों ना होए वाल दी बंदिश दा मसला क्यों ना होए और बाईपास दा मसला क्यों ना होए दिल दे अंदर निफाक हसद बुगज कीना और कुफर ते शिरक वाला मसला क्यों ना होए ए कुरान दे अंदर शफा ही शफा है तुहाडे पूरे यानी मुकम्मल दिलां दी शफा बन के आया और एक दूसरे मुकाम ते अल्लाह फरमांदे ने अला बेज़िक्रिल्लाह तत्मइन्नुल क़ुलूब फरमाया खबरदार खबरदार रब ऐलान कर रहे हैं अला बेज़िक्रिल्लाह तत्मइन्नुल क़ुलूब फरमाया तुहाडे दिलां नूं अगर सकून मिलना है इत्मीनान मिलना है चैन मिलना है आराम मिलना है ते रब दे जिक्र दे नाल मिलना है रब दे जिक्र नाल पता ये लगा रब ने पीछे तंबीह कर दी है खबरदार अब देखो ना कोई खतरनाक चीज होए सिगरेट है ना तो उहदे उत्ते पहले लिखिया हुंदा है खबरदार तुहाडी सेहत वास्ते नुकसानदेह है कैंसर दा ये बाइस बन सकती है दीगर बीमारियां दा बाइस बन सकती उत्ते लिखिया खबरदार पहले तंबीह कर दी है अगे तेरी अपनी मर्जी इसे तरह अल्लाह अजीमुल बरतर तंबीह कर रहे ने खबरदार आला खबरदार की मतलब है फरमाया जेड़े पासे तुसी फिरदे हो ना डॉक्टरां वाल बाईपास जनाब दिल दा ऑपरेशन वाल बंद हो गया तद ऑपरेशन ये जेड़े पासे तुसी लगे हो ना ये विच इलाज नहीं ये विच इलाज नहीं इलाज की दे चे फरमाया आला बेज़िक्रिल्लाह अगर दिल दा मामला दिल खराब हो चुकी है हार्ट अटैक दा मसला बन चुकी है वाल दी बंदिश हो चुकी है दीगर अमराज दिल दी अंदर जन्म ले चुकी है फरमाया अगर चाहना कि तेरा दिल जेड़ा सकून अंदर आए अगर चाहना कि तेरे दिल दी तकलीफ रफा दफा होए अगर चाहना तेरे दिल दे बंद वाल खुल जान अगर चाहना कि मैं बाईपास कोलो बच जावा अगर चाहना कि दिल दे ऑपरेशन कोलो बच जावा ते की करना फरमाया अला बेज़िक्रिल्लाह अला बेज़िक्रिल्लाह सुभान अल्लाह वाह कुरान मैं तेरे
تو صدقے تے لکھ وار قربان جاواں۔ اور دیکھ لو اللہ عظیم البردر نے او میاں ایک آسان علاج سانو دے دیتا ہے۔ دل دا معاملہ ہے، سب نالوں مہنگا اگر علاج ہے تو او دل دا ہے۔ کیوں جی؟ سب نالوں مہنگا اگر کوئی علاج ہے تے بائی پاس دل دا علاج ہے، بند والا نو کھولن دا علاج ہے۔ لیکن ایتھے رب اعلان کر رہے ہے، فرمایا میرے قرآن وال آ جاؤ، میری کتاب اللہ تے ایمان لے آؤ، میری کتاب اللہ نو اپنی زندگی دا او میاں حصہ بنا لو، ضابطہ حیات بنا لو، اٹھ دیاں بیٹھ دیاں میرے قرآن کو لو، میری کتاب کو لو، رہنمائی لیندے رہو، ہر معاملات دے اندر تہاڈی رہنمائی کرے گا۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ سبحان اللہ سبحان اللہ۔ آج یہ نہیں سمجھ آئی کہ ایک مقام تے پتہ کی اعلان فرمایا، سننا ذرا جنہ تے یہ معاملات بند ہے نا تے کیوں بند ہے؟ فرمایا ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم۔ ختم اللہ فرمایا مور لاتی، ختم اللہ علی قلوبہم فرمایا دلان دے اتے اللہ نے مور لاتی، تے فرمایا ختم اللہ علی قلوبہم، اللہ فرماندے نے انہاں نو جو مرضی سنائی جاؤ، جو مرضی دسی جاؤ، جنہ دے دلاں اتے رب بندہ میں مور لا دیتی ہے نا، اس مور نو بھی اگر توڑنا ہے تے میں رب نہیں توڑنا ہے۔ دنیا دا کوئی ڈاکٹر، دنیا دا کوئی حکیم، دنیا دا کوئی پڑھیا لکھیا اس مور نو توڑ سکدا؟ جدے دل اتے رب نے مور لا دیتی ہے۔ ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم، اور کلی دل تے نہیں پھر رب مور لاندا، او کنا تے بھی رب مور لا دیندا۔ کنا تانی سن دے نے، قرآن سن دے نے، اذاناں سن دے نے، مسائل سن دے نے، سب کچھ سن دے نے۔ وعلی سمعہم، اور کلے پھر کنا اتے ہی نہیں، وعلی ابصارہم فرمایا میں انہاں دیاں اکھاں اتے بھی مور لا دیتی، کنا اتے بھی مور، دلاں اتے بھی مور، تے اکھاں اتے بھی مور لا دیتی ہے۔ بظاہر دیکھ رہے نے، بظاہر سن رہے نے، لیکن دل قبول نہیں کر رہا، بظاہر سن رہے نے، بظاہر دیکھ رہے نے، لیکن دل جیڑا او میاں او دے دل جیڑا انہاں نو قبول کرن واسطے تیار نہیں، تے پھر ایسا بندہ بیماریاں وچ ہی جکڑیا جائے گا، ازمائشاں امتحانات دے اندر اللہ فرماندے نے پھر ایسیاں میں بیماریاں مسلط کراں گا کہ جنہاں دا علاج ہی کوئی نہیں ہوئے گا۔ بڑے بڑے حکیمہ، بڑے بڑے ڈاکٹراں کولے بڑیاں مہنگیاں فیساں پر کے بھی علاج ہوئے گا؟ بولو علاج ہوئے گا؟ نہیں۔ علاج کی ہے؟ الا بذکر اللہ تطمئن القلوب۔ دل دی بات کیوں کیتی ہے؟ ایک بات نوٹ کر لو، اللہ نے اتھے دل دی بات کیوں کیتی؟ حدیث اندر آندا ہے جے انسان دا دل صحیح ہے تے پورا وجود صحیح، تے جے دل خراب ہے تے پھر پورا وجود ہی بولو خراب۔ جے دل اندر خوف خدا ہے، دل اندر ڈر ہے،
تے پھر ہاتھ جیڑا ہے اے یتیم تے اٹھے گا؟ بولو نہیں۔ جے دل اندر ڈارے تے پھر اس ہاتھ نال یتیم دے مال تے کوئی ڈاکہ مارے گا؟ نہیں۔ جے دل اندر خوف خدا ہے تے اس زبان نال کسے نو گالی دے گا؟ نہیں۔ دل اندر اگر خوف خدا ہے، دل اندر ڈارے تے میاں اس اکھ نال پھر برائی نو تکے گا؟ نہیں۔ اگر دل اندر خوف خدا ہے تے میاں تیرا پیر محفوظ ہے، تیرا ہاتھ محفوظ ہے، تیری زبان محفوظ ہے، تیری آنکھ محفوظ ہے، تیرا کان محفوظ ہے، گویا کہ انگ انگ محفوظ ہے، لو محفوظ ہے، جسم دا ایک ایک حصہ محفوظ ہے، تے جے دل اندر خوف خدا نہیں، دل اندر ڈر نہیں، تے پھر پورا وجود خراب ہے۔ ہاتھ برائی تو باز نہیں آئے گا، زبان گالی تو باز نہیں آئے گی، زبان بے حیائی تو باز نہیں آئے گی، زبان جیڑی ہے او میاں غیبت کو لو باز نہیں آئے گی، زبان جھوٹ کو لو باز نہیں آئے گی، زبان تہمت لگان تو باز نہیں آئے گی، زبان کسے تے کیچڑ اچھالن تو باز نہیں آئے گی۔ اگر دل صحیح نہیں، آنکھ صحیح نہیں، اگر دل صحیح نہیں، زبان صحیح نہیں، اگر دل صحیح نہیں، وجود صحیح نہیں، اگر دل صحیح نہیں، تو گویا کہ انسان دا پورا وجود خراب ہے۔ اگر دل صحیح ہے تو پورا وجود ہی صحیح ہے۔ اللہ سانو سمجھن دی توفیق نصیب فرمائے۔ لیکن بات ہے بڑی معذرت نال اسی سنن آ جانے ہاں، دل ساڈے بھی قبول نہیں کرتے۔ اسی سنن آ جانے ہاں، اکھ ساڈی قبول نہیں کردی۔ اللہ معاف فرمائے وجہ کی ہے کہ ساڈے دلاں اتے مہر لگ چکی ہے، ساڈی زبان، ساڈیاں اکھاں، ساڈی بصارت، ساڈی سماعت جیڑی ہے اے تے رب نے مہر لا دیتی ہے۔ اور قرآن دیو پروانیوں صحیح مسلم دی روایت، میرے اور تواڈے پیغمبر جناب محمد، پھر کہہ لو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا فرماندے نے کہ دلان دا سکون اللہ نے قرآن نو بنا دیتا ہے۔ گویا کہ فرمایا قرآن جیڑا تواڈے واسطے سکون بن کے آیا ہے، قرآن دی تلاوت کریا کرو۔ کیوں؟ آقا فرماندے نے اے دے اندر دلان دا سکون ہے۔ قرآن دی تلاوت کرو گے وجود سکون چاہ جائے گا، قرآن دی تلاوت کرو گے بیمار وجود جیڑا ہے وہ بھی چست ہو جائے گا، قرآن دی تلاوت کرو گے تو میاں وجود بیمار جکڑیا ہویا وہ پھلاں دی طرح کھل جائے گا۔ لیکن قرآن دی تلاوت